خالہ تیری ماں دی طرح ہے، اپنی خالہ دی خدمت کر، اپنی خالہ دا ادب کر، اپنی خالہ دی عزت کر۔ فرمایا او دا ادب تے خدمت تو کری جا، تیرے زندگی بھر دے گناہ میرا رحمان معاف کردہ جائے گا۔ میرا خالق تیرے زندگی پر دے گناہاں معاف کر دے گا۔ پہلا انعام اللہ زندگی دے گناہ معاف کر دیندا ہے۔ دوسرا انعام سنو ذرا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے ہیں، فرمایا جیڑا بندہ چاہندا ہے اللہ دے رزق چے برکت بعد اینا مل جائے کہ سنبھے نہ جائے، اینیاں برکت مل جان۔ فرمایا جیڑا بندہ جاندہ ہے زندگی تے برکت پہ جائے، زندگی لمبی ہو جائے تے سکون والی ہو جائے، اطمینان والی ہو جائے۔ فرمایا ماپیاں دی خدمت کرن لگ جائے، اور جویں جویں کردہ جائے گا اللہ زندگی تے رزق دے اندر برکت باندھا جائے گا۔ گلہ کنیاں ہو گئیاں، تین انعام ہو گئے، کنے تین انعام ہو گئے، اور چوتھا انعام سننا ذرا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے، فرمایا دنیا والے ہو کائنات دے لوگو، فرمایا تواڈے ماں باپ تواڈے واسطے جنت بھی نے، تواڈے واسطے جہنم بھی نے۔ مانا کی بنے گا؟ دل دکھائیں گا، ستائیں گا، لڑے گا، ناراضگیاں رکھے گا، گالیاں کٹے گا، بے ادبیاں کرے گا، تے جہنم دا سبب بن جان گے۔ اور جے راضی رکھے گا، جی جی کرے گا، خدمت عزت ادب قدر احترام کرے گا، تو کیر کرے گئے نہ ماں باپ دی۔ فرمایا اللہ کل قیامت نو بدلے دے اندر دینو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا، تینوں جنت دا داخلہ مل جائے گا۔ انعام ہو گئے جو ہن چار، تے میں تسی سیانے بندے بیٹھی ہو، میں تو آڈے کولوں پوچھنا چاہنا، اوہ جنوں جنت لب جائے اور کی چاہیدہ ہے، پچھے کی رہ جاندہ ہے۔ توجہ کرنا ذرا، دھیان کرنا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ توجہ کرنا دا توڑا ذوق دادا کرا۔ دل جان جی دے نالو نائے، او دا نام محمد سونائے۔ اچھی آنکھو جے تھک گئے ہو تو ایتھی دعا کر دینا، میں گل کوئی نہیں، دیتے بولو اچھی سبحان اللہ۔ اللہ تو انو مکہ مدینے لے جائے گا، کیا کو سبحان اللہ۔ اللہ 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 دھیان کرنا ذرا، دل جان جی دے نالو نائے، او دا نام محمد سونائے، او دا نام محمد سونائے۔ انج رکھے یا رب نے نا چن کے، انج رکھے یا رب نے نا چن کے، پہ اکمب دا براق وینا سن کے، او نہ ورگا بلا کوئی ہونا ہے، او دا نام محمد سونائے، او دا نام محمد سونائے۔ دل جان جی دے نالو نائے، او دا نام محمد سونائے۔ کی بحث پہ کر دیو شاناتے، کی بحث
اس پہ کر دیو شاناتے اونو سدے یا رب آسمانات اونو سدے یا رب آسمانات جڑا فلک دا بنیا پرونا ہے او دا نام محمد سونا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا آصف نذیر بہودی صاحب اللہ اللہ تسی سارے زندہ باد توجہ دل جان جی دے نا لو نائے او دا نام محمد سونائے اگلا جملہ بڑا زیشان جے تڑپے آجے ہمیں پچھتان دینا رہ جایا جے اللہ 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 دل جان جی دے نا لو نائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے اللہ اللہ دل جان جی دے نا لو نائے او دا نام محمد سونائے دن حشر دلوں کی رول میں سل دن حشر دلوں کی رول میں سل نبی امتانو اوتے بول ویسل نبی امتانو اوتے بول ویسل اوتے کم جنے ساڑھے آنائے او دا نام محمد سونائے جنہوں شفاعت چاہی دیا تو چوکے کوے سبحان اللہ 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 سب دے مقدر جے فرمائے دل جان جی دے نا لو نائے او دا نام محمد سونائے توجہ کرنا ذرا غور کر دے جانا آؤ نظرہ ان گلہ کریے آخری تے دوڑی ڈان چھڑیے توجہ رکھنا ذرا غور کر دے جانا بڑی محبت نال آؤ نا میں توانو بیت اللہ لے جلا اوہ ماپیاں والے ہو ماں والے ہو اور سونے بڑا مقدرہ والا ہے یہ تیری ماں زندہ ہے بڑی قسمت والا ہے یہ تیرا باپ زندہ ہے بڑی عظمت والا ہے یہ تیرے ماں باپ زندہ ہے انہاں دی قدر کریا کر یہ کتے قدر نہ ہوئے نا تے کدی یتیم کسے بچے کول بیٹھ جائی کدی اس جوان کول بیٹھ جائی اور جس جوان نے جوانی دے اندر اپنی ماں دی میت نو کندیاں تے چک کے تے قبرستاناں دے حوالے کر چھڑیا ہے کہ قدر نہ ہوئے نا تینوں اپنے بابل دی اور کدی اس کولوں پوچھی جڑا ٹھوکراں کھاردہ پھردہ یتیمی دے اندر کام کردہ پھردہ تکے کھاندہ پھردہ بچپن دے اندر ڈیریاں تے تکے کھاندہ اور سونیاں پیزا شاپاں تے تکے کھاندہ ہوٹلاں تے ریسٹورنٹاں تے تکے کھاندہ پھردہ اوے انہوں پوچھ لئی کدی باپ دا سایہ کی ہویا کردہ ماں باپ دی قدر کی ہویا کر دیئے ماں باپ دی الفت کی ہویا کر دیئے اور سونیاں نا قدر ہوئے تے کدی اس جوان نو پوچھ لئی اور کدی انہوں پوچھ لئی جیتے بیڑے دے اندر خوشی دا موقع ہے تے جان دیو جیڑے ویلے کران دے اندر بہاراں ڈانا اور جیڑے ویلے گلشن تے بہار آوے نا اور میرے بزرگوں اور میرے جوانوں توجہ نہ گال سنے آندے ذرا جڑے میرے گھر دے اندر خوشی دا موقع ہوئے نا تے در جناب سارے رشتے دار جمع ہوئے نے سارے آئے نے تے جناب والا ہر بندہ مسکران دائے پیا ہر بندے دے چہرے تے مسکرا ہٹانے ہر بندے جناب والا انجوائے پیا کر دائے تے جس جوان دا نکاح جس جوان دیاں شادیاں نے لوک لوک
روندا ہے پیا او بک بک روندا ہے پیا اللہ اللہ تے کسے دیاں نگاہاں پہ گئیاں کسے دیاں نظراں پہ گئیاں او زاکیا کیوں رونا ہے پیا کیوں میں تے کلا بے کے روئی جانا ہے تے پتہ جے کدے کدے اور جوانوں بابیوں بزرگوں کدے کدے انج دے بھی لمحات آ جاندے نے کدے کدے بندہ کلا ہوندا ہے ماں سر تے نہ ہوے اور باپ سر تے نہ ہوے تے کلا بے کے بندہ آئے چیخا مار مار کے روندا رہندا ہے کوئی چپ کران والا ہی نہیں ہوندا کوئی سینے نہ لا کے حوصلے تے دلاسے دین والا بھی نہیں ہوندا تے جے کوئی دلاسے دے بھی چھڈے اللہ دی قسم ہے ماں وانگو پھر بھی کوئی دلاسے نہیں دے سکدا باپ وانگو پھر بھی کوئی حوصلے نہیں دے سکدا تینوں پوچھیا کیوں رونا ہے پیا کیوں تے لوک لوک رونا پیا تے او زاکیا کیوں نہ رواں کیوں نہ میں صبح آج مینوں ہر کسے دا چہرہ پیا نظر آوندا ہے ہائے مینوں چاچے بھی نظر آوندے نے پے مینوں مامےاں دے چہرے بھی نظر آوندے نے پے مینوں تایاں دے چہرے بھی نظر آوندے نے پے سارے دس دے نے پے پر میریاں نظراں لبدیاں نے پیاں ہائے بابو دے چہرے نو مینوں باپ نہیں نظر آوندا پیا میرا جی کردا ہے آج میری خوشی دا موقع ہے میرا باپ میرے سر تے ہوے میرا ابو میرے نال ہوے میرا ابو میرے کول ہوے میرا ابو مینوں سلاماں دے میرا ابو مینوں مشورے دے میرا ابو مینوں چڑکاں مار لے پر نظر نہیں آوندا پیا کیویں آوے تے قبراں تے ڈا پیا اس جوان نو پوچھنا یا میری اس بیٹی تے بہن نو پوچھنا اور جدی خوشی دا موقع ہے تے سارے گھر والے جمع ہوئے نے ایک کلی بے کے روندی ہے پئی آئے چیکا مار مار کے روندی ہے پئی کسے نے پوچھیا کیوں رونی ہے آندھی ہے کیوں نہ رواں نہ مائے تے نہ باپ سر تے وے ماں بھی ٹر گئی ہے تے باپ بھی چلا گیا ہے میری دل کر دے میری ماں اور مینوں کتے یاد آیا حضرت زہرا خاتون جنت حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ رخصتی دا وقت نیڑے وے حضور فرماندے نے تیار کرو نہ میری نور نظر نو تیار کرو نہ میری لاڈلی نو تیار کر لیا گیا ہے تے میرے پیغمبر ہیں جو رخصت کرن لگے نے کار جو کسے نے ہولے دیا کہہ دیتا او زاکیا کاش آج خدیجہ ہوندی تے آج اپنی بیٹی نو اپنے سائے اپنے ہتھاں نال بھی دیا کر دی اپنے ہتھاں نال رخصت کر دی بیٹیاں نو اس موقع تے ماں دی بڑی لوڑ ہوندی ہے اور بیٹیاں نو اس موقع تے ماں دی ٹھنڈی چھاں بڑی چاہیدی ہوندی ہے اور بیٹیاں نو اس موقع تے ماں دیاں دعاواں بڑیاں چاہیدیاں ہوندیاں نے کیونکہ اگلے کر جا رہیاں نے اے معاملے میں دے ہویا کر دے نے اور بڑے نازک موقع ہویا کر دے نے اور بڑی نازک جسور تے آل ہویا کر دیئے روندیاں جاندیاں نے بیٹیاں ماں باپ دے بیڑے جو تے اے دڑابے والا حضرت زہرا اینڈ چیخاں نکل آیاں تے میرے پیغمبر بھی اینڈ جناب والا آپ بھی رون لگ پینے تے آپ فرماندے نے زہرا حوصلہ کرنی میری بیٹی ہے چپ کرنا کیوں رونی ہے پئی حوصلہ کرنا تے ادھر جناب والا نبی پاک فرماندے نے فاطمہ پتر ویکھے نا میں تینوں باپ والا پیار بھی دیتا ہے تے ماں والیاں محبتاں بھی دیتیاں نے تے زہرا ارماندیاں نے بابا
باپ والیاں محبتاں جے کمی نہیں ہون دیتی پر ابو جان ماں والا پیار ہے ماں دے علاوہ دوجا کوئی نہیں دے سکدا ماں والیاں محبتاں ماں دے علاوہ کوئی نہیں دے سکدا اور لوگوں واقعی ماں دی ٹھنڈی چھاں ورگی چھاں کوئی اور واقعی نہیں دے سکدا اللہ اللہ اے موقعے میں دے ہویا کر درو قدر کارو ہے جوانا ادب کرے نا دی عزت کرنا دھیان کری ذرا غور کری میں تینوں بیت اللہ لے چلا ویکھنا جنہ قدر کی میں کیتی ہے بیت اللہ ہے تے لوگ جناب والا طواف پہ کر دینے کوئی اونٹ تے سوار ہے کوئی جناب گھوڑے تے سوار ہو کے طواف پہ کر دے انہاں طواف کرن والیاں دے اندر ایک جوانے تے بھی طواف کردا ہے پیا اور جوانوں اور جوانی تے جناب والا روب تے طاقت دے بل بوتے تے رہن والیا اللہ اللہ دھیان کری ذرا ایک جوان دی گل انہیں قدیا تے ماں نو چکیا ہویا ہے بڑھی ماں دی کمر جھکی ہوئی ہے ماں دا ٹرینج جناب والا پتر دے سیر نو پیا لگدا ہے تے جناب طواف کرائی جاندا ہے پیا طواف کرائی جاندا ہے پیا تے فارغ ہویا ہے ایک پاسے کھڑا ہو کے تے آسمان دی طرف نگاواں جھک لیندا ہے تے آندا ہے مولا اج سارے دیاں سواریاں تھک جان گیاں مالکا اج کوئی اونٹ تے سوار ہو کے کوئی جناب والا گھوڑے تے سوار ہویا پیا ہے تے طواف کردا ہے پیا سارے دیاں سواریاں تک جان گیاں پر میری امی دی سواری نہیں تھکے گی میری ماں دی سواری نہیں تھکے گی کیوں نہیں تھکے گی آندے مولا کیونکہ بڑھی ماں دا جوان پتر آپ اپنی ماں دی سواری بن گیا ہے اے نیو جوان جنہ تے ماپیاں نو مان ہوندا ہے اے نیو جوان جڑے ماپیاں دے بڑا پیچ سہارا بن دے نے اے نیو جوان جڑے ماں باپ دے بڑا پیچ مشکل وقت چ لاٹھی بن جاندے نے اے نیو جوان جڑے اپنے جیوں دیاں دیوں ماپیاں نو کسے اور دے پریم تے نہیں چھڑ دے کسے اور دے سہارے تے نہیں چھڑ دے تے ایتھے ہی موقع ایسیاں تے پتہ لگ دے جدوں ماں بڈھی ہو جائے جدوں باپ بڈھا ہو جائے اودوں تے بندے دے ڈنڈاں دا پتہ لگدا ہے اودوں تے جوان دی جوانی دا پتہ لگدا ہے اودوں تے دی طاقت دا پتہ لگدا ہے اودوں تے دی فکر دا پتہ لگدا ہے اودوں تے دی دولت دا پتہ لگدا ہے اودوں تے دی لگن دا پتہ لگدا ہے تے ادھر کلا کردا پے لوگ دے دوالے جمع ہو گئے ماما ویکھ ویکھ کے آندیاں نے پیاں ہائے کڈی مقدراں والی ہے ماں ہے جنوں ایڈا جناب والا جی دار تے ایڈا فرما بردار تے خدمت گزار بیٹا ملے ہے انی دیر نو حضرت عبداللہ ابن عمر آگئے نگاواں پیاں تے مسکران لگ پے ویگ کے مسکران دینے پے تے جناب والا اس جوان نے بیکیا تے لاگے چلا گیا ہے آندہ عبداللہ ابن عمر جی السلام علیکم وعلیکم السلام میں دوڑے کو لے کے گال پوچھنی جانا ہاں پوچھ کی پوچھنا جانا ہے آندہ میں مانو طواف کرایا عمرہ کرایا ہے تو سونا میں ماندہ حق ادا کیتا کہ نہیں کیتا اکھاں جمع گٹھیاں ہر مادر اور جوانا تھوڑی دیر پہلا میں تیرے تے رشک پیا کردہ سا تے تو کیویں دی گال پوچھ لیا کیویں دا سوال کر لیا اللہ اللہ فرماتے نے تینوں نہیں پتا حجت الوداع دے موقع دے کو بندہ مان اٹھا لے آیا آکے اندر سونے میں
مہمان سات حج کرائے نے دسو حق ادا کیتے نہیں کیتا فرمایا او کملیا اوے ماپیا دا دین پوری زندگی نہیں دیتا جا سکتا ماں دیاں قربانیاں دا مول اولاد نہیں دے سکتی اوے باپ دیاں قربانیاں تے محنتاں دا مول اولاد دے بس دی گل نہیں کہ موڑ سکے اللہ اللہ ادھر نبی پاک فرماتے نے فرمایا او کملیا آجے تے تو ماں دی اس تکلیف دا بھی حق نہیں ادا کیتا جڑی تکلیف نے تینوں جنم دے لگیا برداشت کیتی سی اللہ اللہ فرمایا تو جناب والا پوچھن آ گیا اور انہیں سات کرائے سن تو ایک عمرہ کرا کے میرے کول آ گیا ہے اور جوانوں آج دے بھی ایسے جوان ہے جڑا جوان آتا ہے ماں با میں توانو مہینے دی دوائی لے دیتی میں توانو جناب والا سیتے میں کپڑے لے کے دیتے میں توانو فلان لے کے دیتا تُسی میرے والی رہندے جاندے ہو پہ میں توادہ ٹھیکہ تے نہیں چک لیا مار کیوں نہیں جاندی ہے ہو جی اولاد کی کرنا ہے ہو جی اولاد دا جڑی اولاد ماں پہنوے میں کوئے میں توادہ ٹھیکہ تے نہیں چک لیا وہ اس بات تے تینو ماں پہن جوان کیتا ظالمہ آدھے میں اندر جملے پہ کہنا ہے تے آندھے اما ابا مہینہ تو انہوں میں رکھے آئے ان اوز پتر والوی تے رہ لو ان نکے والوی تے رہ لو ان بڑے والوی تے رہ لو ان بچکالے والوی رہ اور نا آکھے اگر نائے میں تے تکے مارے اگر نائے جی کہہ کے بڑھے آندھا دل نہ دکھایا کر نہ ستایا کر نہ انہاں نو ٹھوکرا ماریا کر اور جاننا کدی تسی پانچ سات جنے سوئے دووے جی سن تو انہوں کھلاندے پلاندے سن اپنی خیر زلائے تو آٹے آرے مامنے دا خیال کر دے سن تے بڑی محبت نر بڑی خوشی نر تو انہوں پال دے سن آج دووے جی نے تے تسی پانچ سات جنے ہوتے بوجھ بنا لیا نے اپنے لئی ایک کہیں ہو پیسہ ٹیکا چک لیا ہے اور نائے میں آکھیا کر اور پتہ جو مرضی کر لے بلا کدی ماپیاں دا بھی حق دا ہو سکتا ہے اور شکر کریا کر تیرے ویڑے ماں باپ نے شکر کریا کر تیرے ویڑے تیری امی ہے شکر کریا کر تیرے ویڑے تیرا باپ ہے جس ویڑے چے ماپے ہوں دے اس ویڑے چے رحمت دی چھاؤں دیئے جس ویڑے چے ماں باپ ہوں نے اس ویڑے دے اندر جناب والا برکتاں اتر دیا نے جس ویڑے چ جناب والا ماں باپ دی خدمت ہوندی اللہ اس ویڑے چ رہن والے آتے راضی رہندا دھیان کرنا ذرا ایتھے مینوں کتے میرے اسلاف تو سلف صالحین دی گل یاد آ گئی اللہ مولانا جناب والا محمد حسین شیخ پوری رحمہ اللہ آئے کتے یاد آئے شیخ القرآن بزرگ بابے جان دینے جنہ انہاں دا دور ویکھے آئے جنہ کے بے کے قرآن سنے آئے جنہ کے بے کے محمد کریم دا انہاں کو فرمان سنے آئے انہاں نو پتا ہے دھیان کریو جوانا میں تیرے جناب تیرے بات تے سبق لیے گال سنا چلا تو تے انسلٹ محسوس کرنا ہے امی بیمار ہو جائے امی نو چک کے گڈی چے پانا پہ جائے تے بیزتی محسوس کرنا ہے نوکرانو بلانا ہے ملازمانو بلانا ہے پھٹیاں تے پانا ہے تے جناب ہاسپٹل جو ریڑیاں لے کے انہاں تے پا کے تکیاں جو گا چھڑ دینا ہے اللہ اللہ ویکنا اور تو تے انسٹ محسوس کرنا ہے بیزتی محسوس کرنا ہے ابا بیمار ہو گیا چکنا پہ گیا ہے تے نوکر نو بلانا ہے وہ تو جناب والا ہاسپٹل جو کسی نو بلانا ہے چکو ابے نو پاؤ ہے بولے اس دے اندر مغرو لانا لی گل کرنا ہے تے آ میں تینو اللہ والیاں دی گل سناواں رب تے ولی دی گل سناواں مولانا محمد حسین شیخ پوری ہے جناب والا جمعہ پڑھان لئی نکل دینے آئے ہوئے کیسی ایمان افروز گل ہے اور میرے سلف دی گل سننا رب تے ولیاں دی گل سننا حضرت مولانا محمد حسین شیخ پوری رحمہ اللہ شیخ القرآن اینج کرو نکل دینی بازارہ چو چل کے دینے آکے مسجد جمعہ پڑھان دینے تے اینج
دی گھروں نکلن لگیا بڈھا باپ چل نہیں سکدا لتاں تو مزور ہے تے چک کے کندیاں تے اٹھا لیندے نے تے بازارہ چو چل کے جاتے ہیں آئے کدے نہیں سوچیا کہ لوگ کیا گھر گئے عالم دینوں کے کندیاں تے چک کے لئی جاندہ ہے پیا آخر گڑیاں تے بھی تے لے جا سکتے سن آخر جناب والا سواری تے بھی تے لے جا سکتے سن پر جنہاں نوں پتہ ہوئے ماں باپ دی قدر دا ادھر کندیاں تے چک دینے تے مسجد چلائے ہوندے نے تے ممبر دے سامنے لاگے بٹھا لیندے نے آپ ممبر دے بیٹھ جاندے نے جمعہ پڑھا دینے جمعہ پڑھا کے لوگ ویندے ہوندے سن تے مولانا اپنے اپنوں پھر اٹھا کے تے اپنے کندھے تے چوک لیا کر دے سن او لوگو قسمتاں والے ہنوے موقع لبیا کر دینے بڑے مقدرہ والے ہنو ماں باپ دی خدمت دا موقع لبیا کر دے نہیں تے کئی ساڑھے ورکے بھی ایسے ہیں اور جڑے ترس دے رہ جاندے نے جڑے خدمت کرن نو ترس دے رہ جاندے نے تے مولانا چوک کے تے پھر ہر جمعے واپس گھر عزت نال ادب تے محبت نال جا کے بٹھا دے نے تے باپ دعا کر دے تڑپی آجی گل سنے آندے ذرا ارمان دے مولانا محمد حسین دے ابو جان فرما دے نے شیخ القرآن دے بابا ارمان دے نا محمد حسین تو میں بڑھے نو کندیاں تے چکی پھرنا ہے جا میری دعا ہے اللہ کرے کہ لوگ تینو کندیاں تے چکی پھرن اللہ تینو دنیا تے آخرت تے عزتاں دے دے بزرگاں نے ویکھیا ہونے واقعی لوگ انہاں نو کندیاں تے چکی پھر دے سن ایویں تے نہیں نہ شیخ القرآن دا لقب پایا ایویں تے نہیں نہ خطیب پاکستان دا لقب پایا ایویں تے نہیں نہ انڈیا اور لوکاں دے دلاں تے راج کیتا ہے آج بھی کسے دی زبان تے نام ہوندہ ہے تے دعا کرن تو بغیر نہیں رہ سکدا حالانکہ کنی دیر ہو گئی ہے فوت ہویا اوے اے سمرے اے بدلہ ہے ماں تے باپ دیاں جناب والا خدمت دا بدلہ ہے ماں باپ دیاں شکتاں محبتاں دا افضلہ ہے اس وقت خدمت کرنا دی عزت کر قدر کر توجہ کرنا ذرا ہائے میں نوے تے کو اور پہ گل یاد ہوں دیئے لنگ دیا سناواں تے دعا کریے ذرا اللہ اللہ میں پیغام دینا چاہنا ماں ہونا جناب والا بار دے ملکان دے عبدال کو سعودیہ کو دبئی کو کویت کو مسکت کو یوکے کو کسے جگہ کو امریکہ کو اٹلی کو جرمن کو یونان کو کسے علاقے ملیشیا جے بیٹھا ہویا ہے میں انہوں نے پیغام دینا جانا بڑی محبت نہ اے لوگو اے جوانوں بار پاؤنڈا تے ریالاں جے رہندے ہو کمان دے ہو دولتاں کمان دے ہو وڈے وڈے جناب والا اور شہر ویندے ہو دنیا نال بیندے کھلوں دے ہو اور ویکھیو جواناں بارتیاں رنگ رگینیاں جے مگن ہو کہ کتے مانو نہ بول جائی ویکھی کتے باپ نو نہ بول جائی ماں باپ نو تیرے ڈالر نہیں چاہی دے ماں باپ نو تیرے ریال تے پاؤنڈ نہیں چاہی دے ماں باپ نو تیری دنیا دی دولت نہیں چاہی دے اے ماں بیٹے اینے نالی راضی ہو جاندے نے اینے نالی خوش ہو جاندے نے اینے نالی جناب سکون سے ہو جاندے نے تو ہاس کے گل کر لینا ہے ہاس کے بول لینا ہے ماں نال گل کر لینا ہے بڑھے باپ نال گل کر لینا ہے اینے نالی خوش ہو جایا کر دینے تے کئی ایسے بھی ہیں مہینہ لنگ جاندہ ہے سالاں تے سال لنگ جاندے نے اس ظالم نے کدی ماں نال گل ہی نہیں کی تھی اس ظالم نے کدی باپ نال گل ہی نہیں کی تھی ترس دی رہی دیئے ماں فون تے ویندی رہی دیئے آئے کاج میرے پتر دا فون آئے گا میں آواز سناں گی اپنے پتر دی باپ آندائے کاج میرے یارانو فون کر دائے میں نو کیوں نہیں کر دا اور میرے کو غلطی ہو گئی ہے اور کو میں پیسے مانگ بیٹھا تاں سانو فون نہیں کر دا اور جوانا بار رہن والیا اور ماپیاں تو دور رہن والیا اور نیرا اپنے دل دا نہ سوچیا کر ماں تے دل دا بھی سوچیا کر
باپ تے دل دا بھی سوچیا کر تے رہ لینا ہے پر ماں پیاں کو نہیں رہا جاندا ماں باپ تینوں ویکھنا چاہندے نے تیرے نال گل کرنا چاہندے نے ہور کچھ کرے تے پاویں نہ کرے روزانہ ماں تے باپ نو فون ضرور کر لیا کر اللہ اللہ میں کچھ دن پہلے سوشل میڈیا تے ایک ویڈیو پہ ویندا سا دوستاں نے دکھائی ہے جناب والا ایک ماں تے ایک باپ بوڑھے ماں باپ نے تے ادھر جناب والا ہاتھ بننے نے ماں نے تے آندی ہے وے لوکو میرے پتر تک کوئی پیغام پہنچا دیو نالے ماں روئی جاندی ہے کی اس پتر دا فائدہ جیڑا جیوندیاں جیوں ماپیاں نوں اولاد ہے اس پتر دا کی کرنا ہے انہوں اپنی جوانی دا سوچنا چاہیے ادھر جناب والا دھیان کریا جدرا تے ماں رو رو کے آکی جاندی ہے پئی اور لوکو کوئی میرے پتر تک خبر پہنچا دیو کوئی میرے لال تک خبر پہنچا دیو 2 سال ہو گئے نے انہاں دے پتر دا نام بنیامین ہے اللہ اللہ 2 سال ہو گئے نے پتر آسٹریلیا گیا ہے اپنے ہتھاں نال بھی دیا کیتا ہے تے آندی ہے ماں تے بڈھا باپ آندا ہے 2 سال ہو گئے نے پترا تو کدی سانو ایک بار بھی یاد نہیں کیتا ایک بار بھی ساڈے نال رابطہ نہیں کیتا ایک بار بھی سانو فون نہیں کیتا نہ تیرا ساڈے کول کوئی رابطہ نمبر ہے نہ کوئی تیرا موبائل فون جڑا اسی فون کر لئیے آزاد کے اج کام کیتا ہے 2 سال اور کلا کلا پتر اس ماں باپ دا کلا کلا بیٹا ہے تے ماں پہ روندے پھر دینے اور ساڑھے نال رابطہ تے کر لے ساڑھے نال گال تے کر لے تیریاں پہنا جوان ہو گئیاں نے وہ بھی تینوں یاد کر کر کے روندیاں نے تو کلا ہی تے ویریوں نہ پہنا دا انہاں دے سوچ رہا کر وے تینوں کدے یاد نہیں آئی ماں دی وے تینوں کدے یاد نہیں آئی باپ دی وے تینوں کدے یاد نہیں آئی ساڑیاں جناب محبتاں تے لاڈاں تے ساڑیاں قربانیاں دی اساں بھوکیاں رہ کے جوڑ کے تینوں ٹورے ہے وے بچیا جے تینوں نہیں پتا او لوگ کو خبر پہنچاؤ جے کوئی ساڑی گل سندا ہے پیا لالا ترلے لئی جاندے نے تے نال آندے اگر تیرے کول پیسے نہیں ہے نہیں چاہیے سانو اتوں دیاں کمائیاں نہیں چاہیے سانو دنیا دیاں دولتاں نہیں چاہیے سانو دنیا دے پیسے وے پترا تیرے کول پیسے نہیں ہے سانو 10 اسی بھیجنے ٹکٹ کرا کے واپس آ جا تینوں اللہ دا واسطہ ہی واپس آ جا سانو کچھ نہیں چاہیے اسی تڑپ گئے تینوں ویکھن نوں اسی ترس گئے تیرے گل کرنو ایک بار آ جانا کر دے اندر آ جا تیری لوڑ سانو بڑھاپے دے اندر اللہ اللہ سب کچھ دولت نہیں ہویا کر دیا اے ماں باپ نالوں وڈی دولت کیڑی ہو سکتی ہے اس بات دے نہ دی خدمت کریا کر قدر کریا کر قرآن دے فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما اللہ دے کہہ چھڑو اللہ اللہ میں جملے پڑھا دھیان کرنا ذرا بکرے جگ تو رتبے عظمت بکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے پیو دی حلہ شیری شیر بنا دی پیو دی حلہ شیری
شیر بنا دی کنڈ تے تھاپی مار دلیر بنا دی وکرے جگ تو لاڈ محبت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے دنیا بانے گالاں پیو دیاں نے دنیا بانے گالاں پیو دیاں نے ایک ہی کملے جانن نالاں کیوں دیاں نے دنیا بانے گالاں پیو دیاں نے ایک ہی کملے جانن نالاں کیوں دیاں نے قسم گھوریاں وچ بھی لذت بکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے بکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے اللہ کو دعا ہے اللہ جو سنایا عمل دی توفیق عطا فرمائے اور جڑے میں 4 انعام رکھے نے جوانوں دوستو بھائیو انعاماں نوں نہ بھلی ماں باپ کچھ کہہ لین کو گھر چ رولا رپا بن جائے غصے چ آ جان دکھ آ جائے نا کدی سینے تے ماں باپ دیاں گلاں دا 4 انعام یاد کر لیں انہاں دا حیات تے ادب تے خدمت کرے گا نا اللہ پاک تیرے گناہ معاف کرے گا انہاں دی خدمت کرے گا اللہ تیرے رزق چے برکت تیری زندگی چے برکت چوتھا بدلے چے عقیدہ توحید ہوئے سوم و صلاۃ دا پابند ہوئے خدمت گزار ماپیاں دا ہوئے اللہ پاک تینو جنت دا داخلہ دا کر دے گا اللہ مقدر چے فرمائے اج دی حاضری قبول فرمائے او یا بندے تھکے اے تھکے رے ابھی برما بلے اے تساں کلے ہی بولے ہو اے کو نہیں بولے ذرا ایک باری کہو ہاں سبحان اللہ نہ اینا نو بولن توجہ بھائی میں پچھلا جڑا علامہ لوما تواڈا رہندا نا وہ لان لگا ہوں رہ جائے گا کوئی نہ لو بھائی علامہ لین لگا ہوں تسی سارے ویندے ہو منو تا گل میری ساری سچی ہے اچھی آنکھو اللہ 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 بھائی عبدالرحمن دی گردوس توجہ کرے آج عبدالرحمن ظفر صاحب ظفر و گاڑا زیڈی والے میرے دوست پیارے بھائی تشریف لین اللہ حضری قبول فرمائے توجہ کرنا دی گردوس علماء میرے دوست بیٹھے اللہ حضری قبول فرمائے توجہ رکھے آج منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل میری ساری سچی ہے اچھیاں نواباں وچوں سارے سے آبا وچوں اچھیاں نواباں وچوں سارے سے آبا وچوں ایسا دے بابا دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے اور گل میری ساری سچی ہے یارا تو یار خفا نہیں ہو سکتے یارا تو یار خفا نہیں ہو سکتے بکرے انہاں تیرا نہیں ہو سکتے یارا تو یار خفا نہیں
ہو سکدے بکرے انہاں تے راہ نہیں ہو سکدے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے ہاتھ چوک کے کہو سبحان اللہ نانا سارے نہ کہو جڑا معاشہ دا بیٹا روحانی صدیق دا نوکرے ہاتھ چوک کے کہو سبحان اللہ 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 منو تا گل میری ساری سچی جملہ دوران لگا ٹھانڈ پایا جسی نے فرشتے آئے لے کے لے جان پتہ لگے معاشہ دے بیٹے آئے ہو حضرت صدیق اکبر دے نوکر آئے ہو اللہ لگوائیاں بے جان منو تا گل میری ساری سچی ساری سچی اور گل میری ساری سچی تو ٹوک کہنا جو سبحان اللہ منو تا گل میری ساری سچی سچی اور گل میری ساری سچی اچھیاں نوابا وچوں اچھیاں نوابا وچوں سارے سے آبا وچوں اچھیاں نوابا وچوں سارے سے آبا وچوں ایسا دے بابا دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی اور گل میری ساری سچی